الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى صدق اللہ العظیم قال اللہ تبارک و تعالی فی مقام آخر فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سب مل کر پڑھیں الصلاۃ والسلام علیک یا کائنات دی سب تو بڑی عبادت ہے جو تسی ہن کر رہے ہو لفظ بول کے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین. الصلاۃ ہے دین پنج تن تے وی ایمان پنج تن. ہلکی جی تے میں کوئی مولوی نہیں نہ میں کوئی مقرر ہاں. انہاں صدیقی صاحب میں نے ایڈ کر دیتا میں کچھ گلاں کراں گا. تسی اگر پیار کیتا نا تے انشاءاللہ میں نے بھی سکون آوے گا. اللہ تعالیٰ دعانوی سکون اور برکت عطا فرمائے. ہے دین پنج تن میرا ایمان پنج تن. ہے دین پنج تن میرا ایمان. انشاءاللہ جملہ پکا کے جانا ہے. دین پنج تن میرا ایمان پنج تن. ہے دین پنج تن میرا. مینوں سکون محسوس ہوئے میرے سامنے میرے نبی دے غلام توڑ کے آندے پہنے. ہے دین پنج تن میرا ایمان پنج تن. ہے دین پنج تن میرا ایمان. سارے مل کے آکھو ہے دین پنج تن میرا ایمان پنج تن. ہے دین پنج تن. ہے دین پنج تن میرا ایمان پنج تن. ایمان پنج تن. سارا جہان جسم ہے اور جان پنج تن. سارا جہان جسم ہے اور جان. سارا جہان جسم ہے اور جان پنج تن. سارا جہان. میں جڑا کلام پڑھنا میں ایویں نہیں پڑھدا. کوئی سوچ سمجھ کے پڑھی دے. پتہ ہوتا ہے بھی جواب دینا کسے پوچھ لیا بھی کیوں پڑھیا جائے. جنہاں دوستوں میں غلط فہمی ہوندی ہے نا کہ اصل چیزاں اور نے تے مولوی اور دس دینے. شمر ان دے سارے سنگی کربلا دے وچ جڑے پاک حسین دے مقابلے چ کھلوتے نے انہاں دے متھیاں تے سجدیاں دے نشان آئے. سجدیاں دے کی آئے. شمر پیدل حج تے جاندا سی کہ میں رب دے گھر وچ پیدل جانا پسند کرنا. رب دا گھر ہے ایڈا منن والا آیا. لیکن جدو محمد مصطفیٰ دی آل تو پیچھے ہویا ہے نا اللہ نے ان دی کوئی شے بھی پسند فرمائی. اساں اے ساریاں پڑھ کے آندے پیاں بھی دین بھی پانچ تانے تے ایمان بھی پانچ تانے. اور جے کسے نے شک پوے تے میرا جملہ دل تے لکھ لوے. اسی پانچ تان نو پانچ تان منیا تے محمد مصطفیٰ دی وجہ تو منیا ہویا ہے. میں ممبر دبے کے جملہ بولتا پیا لا الہ الا اللہ محمد رسول اللہ. اسی پانچ تان کدی بھی نہ دے جے محمد مصطفیٰ نے انہاں پنجاں نو اپنی چادر دے وچ لے کے فرمایا مولا انہاں میں بھی محبت کرنا تو بھی انہاں نال محبت فرما. تاں سنی بول کے آندے راندے نے. ہے دین پنج تن میرا ایمان تن. ہے دین پنج تن میرا ایمان پنج تن. ہے دین پنج تن میرا. میرا بھائی میرا بابا میرا دوست میرا بھائی جملہ پکا لوے.
اپنی دکان تے بہ کے اپنے مال دے پیچھے ٹر کے اپنے کاروبار دے جتھے بوے کپڑا ویچے برتن ویچے مٹھا مٹھا بول کے آندا رہے ہے دین پنجتن میرا ایمان پنجتن ہے دین پنجتن میرا ایمان پنجتن سارا جہان جسم ہے اور جان پنجتن سارا جہان پانچوں کا نور ایک ہے پانچوں کی بات ایک پانچوں کا نور ایک ہے پانچوں کی بات ایک پانچوں کا نور ایک ہے پانچوں کی بات ایک پانچوں کا نور ایک ہے پانچوں کی بات ہے اللہ کی ہے یہ عظیم برہان پنجتن ہے دین پنجتن میرا ایمان پنجتن ہے دین پنجتن اور مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو ہر بھائیا بول کیا کہ مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو مقصود مجھ کو کس لیے محشر کا خوف مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو مقصود حضرت ابو ہریرہ میرے پاک نبی دے پاک صحابی نہیں تے بڈھے ہو گئے جس طرح بزرگ نہیں بیٹھے پہلے صاحب سے انج بزرگ نے حضرت امام حسین دے نال جنازہ پڑھن گئے جنازہ پڑھ کے جدو واپس آئے نا تے رستے امام حسین نے جویں اے نہیں بندہ تھک جائے تے جٹ کو ریسٹ کرنی بھی تھوڑا جا آرام کر لئیے امام حسین ایک پتھر تے بیٹھ گئے بھی تھوڑا ذرا آرام کر لئیے کتاب دا نام ہے تاریخ عاصم کوفی سنیاں دی کتاب سنیاں دی میں اکثر جڑیاں دساں گا سنیاں دیاں گلاں ہونیاں انہاں دیاں نے تے شان نبی دے غلاماں دی ہونی جے سمجھ آ گئی ہوئے جناب نو کتاب انہاں دی تے شان ساڈے آن دی جڑے کتاباں جی کردے نے میں کا شکر ہے ساڈے سنی اگوں نہیں کردے جس نے نہ کیتیاں انہاں مڑ کوئی نہیں کرنی رولا ہی ہے بھی ساڈے کردے نہیں سانو سکھایا جاندا ہے شاہ جی پیار کریدا ہے تے اجے اسی پیار کرنے ہاں جدوں اسی بھی ہلے نا تے مڑ انہاں دا ہلن نو تھاں کوئی نہیں لبنی وہ پرانے مولوی مر گئے ہن مولوی پڑھدے نے جے سمجھ آئیے تاکو سبحان اللہ سمجھ آئیے امام حسین ایک پتھر تے بیٹھ گئے جی میں تھلے کیتیاں نے انہاں اپنی قدم مبارک تھلے کر لے پتھر تے تھوڑا جانا ریسٹ کرن واسطے بیٹھ کے حضرت ابو ہریرہ ہے تے سر تے چٹی پگ بننی سر تے کی بننی ہوئی چٹی پگ بننی ہے جدو آپ حضور دے قریب آئے امام حسین دے تے آپ نے دیکھے بھی آپ دے نالین دے اتے گھٹا ہے تو حضرت ابو ہریرہ نے اپنی پگڑی کھولنی شروع کر دیتی ہے میرا جملہ دل تے لکھ لوی میں ممبر تے بہ کے دسدا پیا میں تاں تو نہیں گل کر رہا کہ کوئی آکے بشار یا اپنے خاندان دی شان بیان کر رہے نے میں تینوں محمد مصطفیٰ دے صحابہ دا عقیدہ سنا رہا سرکار پگڑی کھولی پگڑی نکی ہوندی استاد نذیر صاحب اللہ نے قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے پگ بن دے آئے او کسے واسطے پگ کھولن اے اجے استاد صاحب نے تے صحابہ دا انہاں تو کروڑ درجے اتارے تو سمجھ آئی حضرت ابو ہریرہ محمد مصطفیٰ دے صحابی نے اپنی پگڑی کھولی جدو پگڑی کھولی نا تو کھول کے حضرت امام حسین دیاں جتیاں چھنڈن لگ پے جیڑے بابے انہوں نا بابے اصلی او نبی دی آل نال بڑی ڈاڈی پیار کر دے انہوں بابے پگ کھولی تو جے تینہیں سمجھ آوے نا بابے پگ نہیں کھولی اصلے یہ سنیاں دا عقیدہ کھلدا پیا کہ کمڑیا تو گھر میں کہ بک بک کرنا ہے کدی پڑھیا کر تین پتہ لگے محمد مصطفیٰ دی آل بھی سوڑی ہے نبی دے یار بھی سوڑے نے پگڑی کھولی کھول کے پاک حسین دے نالین چھنڈے
حسین بھی اج کل تے پیراں ورگا نہ آیا، حسین اصلی حسین آیا تے نبی پاک دا نور عین آیا۔ سرکار فرماندے نے نہ کرو جناب، دیٹس ناٹ فیئر، اے تسی نہ کرو۔ انہاں نے کہا میں نہ کیوں نہ کرا؟ انہاں نے کہا تسی بزرگ ہو، او نکے وڈیاں دا حیا کردے آئے بھی باویں اسی سیدہ پر اے بھی تے ساڈے نانے دے غلام نے نا۔ انہاں نے کہا تسی نہ کرو، تہاڈا نہیں حق بندا، تسی چٹی داڑھی والے بزرگ ہو۔ جنوں سمجھ آوے جملہ دل تے لکھ لوے، تے جیڑا مٹھا بولے شاءاللہ اوتھے بھی مٹھا بولے، تے جیڑا اچا بولے شاءاللہ کربلا دے وچ بھی اچا بولے، تے جا کے حشر والا دن بھی اچا بولے، تے بول کے رسے مولا تیرا بھی نوکر ہاں، میں تیری ساری حال دا نوکر ہاں۔ حضرت ابو ہریرہ نے اپنے سر دی پگ کھولی، جتیاں صاف کیتیاں، میرے پاک حسین نے منع کیتا کہ سرکار نہ کرو، تسی بزرگ صحابی ہو۔ تے ابو ہریرہ نے سنیا دا عقیدہ پیش کیتا، فرمایا حسین گل تیری بھی ٹھیک ہے تے پر عقیدہ میرا بھی ٹھیک ہے، میں تیری شان نو جاننا، میں اپنی پگ لائیے، اگر دنیا نو پتہ چل جائے اپنی زبان کر کے تہاڈیاں جتیاں صاف کر دے۔ پانی دے اجے سمجھ آئیے میرے پیراواں نو، جنے سیابہ سوریان مندے نہیں، میں کہا ٹور جا پر چوڑیا تینی کی پتا سیابہ کیویں منے ہیں، کیویں سیابہ منے ہیں کائنات جنج کوئی نبی دیال نو مان ہی نہیں سکتا۔ ساڈے تا نخرے نہیں چیندے، شعر انہیں تے لگے بتڑا سی کی کریے، تے ساڈے کول ہے بھی کچھ نہ۔ ابو ہریرہ کول ہر شے، اس پگڑی لا دیتے انہاں کیا بڑی شان ہے پگ دی، پر جتیاں تے محمد مصطفیٰ دیال دیا نہیں۔ یہ جتیاں واسطے پگ لائی ہے نا تے آج ہر مدرسے چاہے نہیں ہوندا کالا کالا ابو ہریرہ، اے ایویں ابو ہریرہ اچا نہیں ہویا ہے، محمد مصطفیٰ دی تربیت در تو فیض لے کے اچا ہویا ہے۔ سمجھ آئی؟ یہ حضرت ابو ہریرہ نے محمد مصطفیٰ دے غلام نے اپنے سر دی پگ کھولی، کھول کے تے پاک حسین دیاں جتیاں چھنڈیاں، آکھیا حسین پاک نے نہ کرو تسی میرے نانے دے صحابی ہو۔ فرمایا سونیا گل تہاڈی بھی صحیح ہے، پر میں نے تہاڈی شان دا پتہ ہے، میں تے پگ کھولیے دنیا نوں پتہ چل جائے اپنی زباناں کڈ کے تہاڈیاں جتیاں صاف کر دی رہے۔ تاں سنی بول کیا دینے ہے دین پنج تن میرا ایمان پنج تن، ہے دین پنج تن میرا ایمان۔ سارے بولو اللہ تعالیٰ دھن جملہ پکڑ دی توفیق عطا فرماوے، ہے دین پنج تن میرا ایمان، ہے دین پنج تن میرا ایمان پنج تن، سارا جہان جسم ہے اور جان پنج تن، سارا جہان جسم ہے۔ مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو، مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو، مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو، بخشش کا میری آگ ہے سامان پنج تن، ہے دین پنج تن میرا ہے دین پنج تن۔ ایک ملک فتح ہویا، اتھو کپڑے آئے، کی ہے کپڑے، حضرت عمر دا دور ہے، آپ نے کپڑے ونڈے سارے آنو دیتے، جو سارے آنو دیتے نا تو صحابہ دے بچے آنو بھی کپڑے ونڈے، کپڑا زیادہ تھی سارے بچے آنو ونڈے، واری آگئی نبی دیال دے دو سونے شہزادے آنو، ایک حسن مجتبہ ہے دوجہ حسنین، جدو حسین تے حسن سامنے آئے تے حضرت عمر فرماندے نے کپڑے تے ہیں نا پر تواڈے والے نہیں۔ اے جملہ ایویں کمیندا بھی تے ایویں سمجھ بھی آوندا، اے جڑا ان دے وچ راز ہے نا پیار دا، او کوئی عام بندہ سمجھ ہی نہیں سکدا۔
اصا جائیے نا دکان تے شے لین تے آندے نے کچھ جڑے پیار والے بھی شاہ جی تواڈے والا نہیں تے میں آنا یار کپڑا صحیح ہوندا شاہ جی تواڈے والا نہیں ہے رنگ لے جانا سانو سلیوں میں وہ گل یاد آتی ہے بھی انہاں وچ اثر اوناں والا ہے تے جڑے سانو بھی دھر لیندے نے دا تو سمجھ آ گئی ہوتا کہ سبحان اللہ اللہ انہاں بھی خیر عطا فرمایا کو سبحان اللہ کسے کسے تھان تو کھلو جانا چاہیے تاکہ پتہ لگے بھی چنگی نسل کا رابطہ رکھتا ہے ہر تھان سے لٹن والا حساب رکھی دا کدی لٹا بھی چھڑیے مولا برکت پا چھڑتا ڈاڈھا بولنا ڈاڈھے معاملات کرنا یہ طریقے محمد مصطفیٰ دے غلامہ دے نہیں میرے پاک نبی دا فرمان جس تا دل کرے اپنے سینے تے لکھ لوے میرا نبی فرماندا ہے جیڑا بندہ تہجد نہیں پڑھ سکتا اپنی زبان میٹھی کر لوے اللہ تہجد دا ثواب عطا فرمائے گا جیڑا عام دے بارے ایڈی میٹھی زبان تے ایڈا مقام عطا کردا ہے جدو او بندہ محمد مصطفیٰ دی آل دا حیا کرے نبی پاک نو کتنا پیارا لگدا ہوئے گا جدو ایسا بندہ محمد مصطفیٰ دی آل نال محبت کرے او بندہ محمد مصطفیٰ نو بڑا ڈاڈھا پیارا لگدا ہے حضرت عمر نے کپڑے دیتے فرمایا تواڈے لیول دے نہیں تواڈے لیول دے جی ٹھیک ہے آکھو سبحان اللہ اچھا ٹھیک ہن اینجے سیدھا منہ کریے تے سامنے تک کٹ دے تسی مڑ ادھر رکھیا کرو آکھو سبحان اللہ سبحان اللہ میں تے تقریر کرنا پیار نہ میں نہ کو رٹی ہوئی ہے نہ کو یاد کیتی ہوئی ہے نہ میں نے کہ تسی آکھو بڑے مولوی نے میں نے گل لکھوین دی لوڑ ہی کوئی نہیں اللہ راضی ہو جاوے سونا نبی راضی ہو جاوے آل راضی یار راضی ہر شے پہ راضی ہو جائے گا میٹھے تے پیارے حضرت عمر فرماندے نے کپڑے تے ہیں پر یہ تواڈے لائق نہیں تواڈی شان دے مطابق نہیں انہاں کیا پھر انہاں کیا تسی ٹر جاؤ دوان کپڑے مڑ دینے حضرت عمر نے اس دور علاقہ سی یمن ایتھو سمجھ لو جی میں کراچی گئے آپ نے اتھے بندہ بھیجیا اتھو ودیا کپڑے منگوائے کیڑے کپڑے منگوائے ودیا جنہوں جملے دی سمجھ آوے ہیں جو بولے بھی میرا سینہ چھڑ جاوے میں اجے جا کے ایک تقریر کرنی ہے اور اجے جا کے ایک تقریر اور کرنی ہے تو میں پورا ٹیل لیسا دوڑے سامنے جے سمجھ آگے تو صرف ایک کو گل کرنی ہے سبحان اللہ میں ممبر تے بیٹھا میں نے پیسے روپیہ بھی نہ تو سی دیو نہ میں مڑ بھی راضی ہیں جیڑا نبی دی آل دا نا سن کے ٹھر جاوے سانو تو اپنے بڑے ڈاڈے پیارے لگ دے دے تے جیڑا چپ کر کے منہ بناوے سانو کوفیاڑا لگ دے تے جیڑا خوش جاوے سانو محمد مصطفیٰ دے صحابہ دا نوکر لگدا ہے حضرت عمر نے مدائن چو کپڑے منگوائے یمن چوں جدوں کپڑے آئے تے درزی نے دیتے تے سلوائے حسن حسین نو مسیتے بلایا کپڑے پوائے تے سامنے کھلارے جن دی رگائے چ کسے چنگے ماں باپ دا اثر ہوئے گا عقیدہ نوٹ کر کے جاوے گا کپڑے پائے تے سامنے کھلارے تے فرمانے نے شہزادے او کپڑے پواندہ تے میں نو سکون نہیں سی آنا تسی کپڑے سارے شہر تو وکھرے پائے نے اور ایک کپڑے تو ان پوا کے میرے سینے نو ڈنڈ پہ نہیں ایک کپڑے دوان ہونے پوا کے عمر دے سینے نو کی پہ گئی ہے عمر دا ٹھردہ پہ ہے ملکاں دا سڑدہ پہ ہے نصیب اپنے نصیب اپنے او تے بڑے پیار آڑے ہیں انہاں کوئی بھی عمل پہ پیار آڑا کیتا بلکہ اسی جدوں میں پڑھے ایسا نہ پتہ لگ گئے جڈا ای پیار کردنے ایڈا پیار تے ہرکاری کوئی نہیں سکتا میرے نبی دے غلام کائنات دے اندر اس رنگ صحابہ نے نبی دی آل نال پیار کیتا ہے کائنات تے کوئی ہوئی دا مور مائی دا لال ایڈا ڈاڈا پیار کر ہی نہیں سکتا صحابہ اس انداز اچ پیار کر دے صحابہ اس رنگ اچ محمد مصطفیٰ دی آل نال پیار کر دے
تیسری حدیث پاک کتاب دا نام ہے کشف الغمہ فی معرفت الائمہ علامہ اربلی کالیاں دا وڈا مولوی جو سمجھ آئیے تاکو سبحان اللہ جلد نمبر 2 دے اتی حدیث پاک جلد 2 دے وچ حدیث پاک نشانی لگا کے رکھی گئے حضرت علی تے حضرت ابو بکر صدیق مسجد تو نماز پڑھ کے نکلے کتوں نکلے کی کر کے کی پتہ ہے نماز کی ہوندی ہے ایسے مسلمان بھی ہیں نا جڑے دا محرم والے دن بھی نہیں پڑھتے دھیان دینے انہاں نوں کی پتہ مولویاں نوں کیویں مننی دا ہے مگر جڑا تو مندا پیا نا ساتھیوں انج دا کوڑا نہیں منویندا حضرت محمد مصطفیٰ دے غلاموں اللہ تعالیٰ دوانو حضور دے دین دی محبت عطا فرمائے حضرت ابو بکر تے حضرت علی نماز پڑھ کے مسجدوں نکلے اگے حسن کھیڑ دے پہ میں خود ویکھیا ہے چور ہوئے نا شریکاں دا شریک سمجھ دیو جیڑا بندہ دوانو لائک نہ ہوئے دوان پسند نہ ہوئے انہاں دا منڈا گلی چ کھیڑدا پہ ہوئے تسی لنگ دیاں دیو چل کھاں گھر ہر ٹائم گلیاں چ پھردا رہندا چل گھر یا انج کر کے چھپی دے دی کچھ نہ کچھ کر دینا ہے تے جے منڈا ہوئے اپنے پیار والیاں دا تسی مڑ ضرور ٹچ کرنے کی حال ہے ٹھیک ہے سونیا کھیڑدا پیا ہے کوئی چائے شائے کوئی ٹافی بوتل لینی سلانٹیاں لے دسا تے کوئی کام کران گے ساڈا عمل دس دے بھی سانو پیار ہے یا پیار نہیں ہن نوٹ کر لینا جنوں سمجھ آوے دل تے لکھ لوے میرے پاک نبی دے پاک غلاموں حضرت ابو بکر صدیق تے مولا علی نماز پڑھ کے مسجدوں نکلے کشف الغمہ علامہ اربلی حضرت حسن کھیڑ دے پے نے جدوں صدیق نے تکیا نہ تے انہاں حسن نو چاہ کے اپنے موڑیاں تے بہا لیا شریکاں دے چور موڑیاں تے کوئی بھی بندہ بہندا تے اس ٹائم صدیق اکبر خلیفۃ المسلمین نے تے علی نال نے کوئی بندہ تو نہ کہنا بھی اس دا تے اون دا بڑا رولا ہے تے تسی آکھنا تو رولا دسنا میں ہبے ٹائم نال تکنا میں جدوں تکنا نال ہوندے نے تو آنا لڑدے پے نے لڑائی وکھا میں تین پیار وکھینا ایڈے بدبخت نے سارا سال لڑائیاں کرتے رہنے نے تے سنی تیری ماں دی جتیاں نو سلام ہے تیرا مولوی ہر سال پیار کرتا رہتا ہے سرکار حسن نو چاہیا تے چاہ کے اپنے موڑیاں تے بھایا تے جدو بھایا نا حسن اہل بیت دا فرد ہے اہل بیت دا فرد ہے تے جنتی نے پاک نے پلیتاں دے نیڑے ہوندے جنہوں سمجھ آوے جملہ دل تے لکھ لوے علی بھی ناڑے تے علی دا پتر پلیتاں دے نیڑے نہیں آوندے یزید دے سامنے آئے نے سارا کنبہ قربان کر لیا پر پلیت نال ہاتھ نہیں جوڑیا علی ابا سامنے موجود ہے صدیق چایا ہے تے حسن چوی گیا ہے ساڑھے بچیاں نے پتہ ہوندا بھی ان جل جانا تین جل نہیں جانا پہنجی کرن تو اندر رون لگ پوندا بھی میں کو نہیں آونا تے جے سامنے ہوئے پیار والا تو آپ پیڑ کردہ میں نچاہ علی نال نے صدیق نال نے سامنے حسن کھیڑتے پہ نے حسن انج کیتا ابو بکر انج کیتا تے حسن نے کوئی انج کیتا بھی چاہ لو انہاں چاہیا تے چاہ کے اپنے موڑیاں تے با لیا جدو بایا نہ تینی کر کے تک دے نے تے تک کے مسکرانے نے فداہے کا ابو بکر اور مسکرائے حضرت علی سامنے تک دے پہنے تے سرکار فرماندے نے ابو بکر توان پتہ ہے میں کیوں ہسدا پیا مولا فرماندے نے دسو کیوں ہسدے پیو فرمایا اس تو نہیں ہسدا پیا کہ تہاڈا پتر ہے میں تو ہسدا پیا جدو میں نے تکنا مینوں محمد عربی یاد آ جاتا ہے آکو سبحان اللہ آپ فرماندے نے میں دوان نہیں اس واسطہ نہیں چاہیا کہ یہ تکیا میں نے تسی یاد آن دے ہو میں انہاں نے تکا میں نے محمد عربی یاد آن دا ہے میرے نبی دے غلاموں میرے پاک نبی دے پاک غلام صدیق اکبر نے حسنین کریمین دے اس لخت جگر دے اونا پیارے خاندانہ دے فگن کیسی محبت کیتی ہے حسن ویٹھے با کہ میرا صدیق گڑیاں میں جو پھرتا پہ تے شان و عقیدہ دے کے آندے پہنے دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا بن جاتا بے ادار کچا بندہ نہ بولے کچیاں دی لوڑی کوئی نہیں میں تے گلی گلی جا کے روزانہ اعلان کر کے آندا رانا دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا بن جاتا بے ادار
जिंदा सीना ठरदा पिया बोल के आखे मौला मैं बड़ा गुनाहगारा, मेरे मौला कमला कोचा नमाजा सही पढ़ना नहीं आउंदियां, पर तेरी आल दा दिन मना के मैं ऐलान करके आंदा पिया दिल विच रख के प्यारे अली दे बच्चियां दा बन जाता बेअदार। साडे पंजाबी दे बाबे बड़े सोहने जुमले दे गए ने, साडे बाबे ऐलान करके अंदर ने कोई कुंडियां चैन दिया ते रीसा कौन करे, मेरे पीर हुसैन दिया दिल विच रख के प्यारे अली दे बच्चियां दा बन जाता बेअदार। सारे बोल के आखो दिल विच रख के प्यारे अली दे, और वेखी सारी खलकत तेरी हो जासी, वेखी सारी खलकत तेरी हो जासी, बनते सही एक वारे अली दे बच्चियां दा बन जाता बेअदार। बन जाता बेअदार अली दे। इनके उत्ते अगली गल हजरत इमाम जाफर सादक साडे दादा जान इस चीज ते सन एडा फखर है ना, एडा किसी गल ते फखर नहीं कि अल्लाह ने सानू इमाम जाफर दे घर विच पैदा फरमाया। आप मस्जिद नबवी च नमाज पढ़न गए ने ते अयामे हज ने, अयामे हज ने, हज दा सीजन ने, मस्जिद नबवी नमाज पढ़न गए ने, नमाज दा टाइम ना आया। समझदार बंदा मेरी गल नोट करे, नफल पढ़न गए उस टाइम ना एक हाजी दे पैसे खड़ी गए, हाजी दे की खड़ी गए पैसे, वो ढूंढदा बत्ते उस वे जी मस्जिद हुंदी आई ना दीवारां नहीं सी हुंदियां, जिवें ये पिलर ने खजूर दे उन्हां थल्ले जेड़े खजूर दे नहीं हुंदे तणे वो खलार के उत्ते उन्होंने जिवें असीं ढारा नहीं बनाइंदे ढारा इंज करके उन्हां मसीत बनाई हुंदी सी ते विच वो सारे रहिंदे ऐ सियाबा नमाज वगैरह पढ़दे है। पहले मसीत इंज दी हुंदी आई, जदों ऐसा मन दौर आया ना हज़रत इमाम जाफर दा दौर है, आप नमाज पढ़न आए, एक हाजी दे नोट खड़ी गए ते पता है सन कितने 1000 दिरहम, 1000 दिनार, 1000 दिनार बड़ा महंगा होंदा है। और अजकल दा मैं दसांगा भी वो बनते कितने ने, 1000 दिनार होंदा सी, गुम हो गया। उन्होंने को नहीं सी पता भी जेड़े नमाज पढ़ते पे ने इमाम जाफर ने। दाता साहब की महफिल करेंदे हो तो गौस पाक दी 1000 गौस होना जाफर की जुत्ती के बराबर भी नहीं होंगे। जुमला समझियो, इन्हां दी गल्लां सुनिया करो ताकि जाके ये ना पछताना पवे कि सानू तां नबी दी आल दा किसे प्यार ही नहीं दसे, साडा किसे जमात नाल कोई मुहब्बत नहीं, मेरी तो बिल्कुल भी कोई नहीं, लेकिन सानू नबी दी आल भी सारी पसंद है, सानू नबी दे यार भी सारे पसंद है, साडा किसे कोलों भी दिल सौड़ा पौंदा नहीं, बल्कि सानू सब दा नाम सुन के चाह चढ़दा है। बेलिया जुमला दिल ते लिखे। उस आख्या भी पैसे खड़ी गए ने तो पैसे ढेर सारे ने, कहीं चाहे हो वो टुरदा टुरदा ना आप को आ गया। जुमला मेरा जबान अंदाज मेरा है, तुझे नोट कर लेना है। आ कहता मौलवी साहब मेरे पैसे खरीदते ने, मैंने लगता है तुझी चाहे उत्थे होगा ना, मैं तो मैं पता की आखना आया, तेन पता को नहीं मैं कौन आ, मेरी दाढ़ी है तेरी मुंह तो दाढ़ी है तो तू मेरे ते एडा इल्जाम ला छड़िया, तेरे को प्रूफ है मैं तेरे पैसे चाहे ने। वो आ लाई, उन्हें आख्या बिलिया कितने खरीदते नहीं, उस आख्या 1000 दिनार, उन्हें आख्या आ जा। घर लैके जो जाते पे होने ना मौलवी, वो सोचता होना भाईया लभे ने कि नहीं लभे, इन्ना समझा सी भी मेरे पैसे लभने ही नहीं, मेरे पैसे तो कोई खा जावे। गल सुन के चाह सुनाई तो उलामा दे आज ते मेरी तकरीर भी मुकण का टाइम हो जाना, जे तुसी ना बोले तो मैं मुका छड़ी, तुसी बोले तो मैं एक गल होर सुना दिया। जेड़े मौलवी प्यादे आए ना बई तुसी ना बोल दे, मैं उदे जाना उस इलाके च, खुदा दी कसम मिंबर ते बैठा तुहाडे वर्गा बोल ही कोई नहीं सकदा, मैं कसम चाहिए मिंबर ते बैठ के मैं उस इलाके जाना
ہر مہینے چاہیے اس علاقے میں ساڈا ربی الاول سارا اس علاقے چ لیکن تواڈے ورگا سن کدی مزیدار بندہ لبھی گل کریے تسی مڑ بھی ٹھر جاندے ہو یاراں دی کریے تسی مڑ بھی ٹھر جاندے ہو یاراں دے نوکراں دی کریے ساڈے پنڈ والے مڑ بھی ٹھر جاندے ہو امام جعفر فرماتے نے آ جا نال لے کے گھر پیسے خدا فرمائے گن لے اس گنے سونے دے سکے ہوندے ہیں جڑے گنے انہاں کہ جی پورے نے انہاں کہ مل گیا جا اللہ دے والے تے غلطی ہوئی تے اونی سوئی او دا کہ ٹھیک ہے جی قاری صاحب میں نے پیسے لب گئے نے بڑی گل ہے لے کے ٹر گیا جدوں مسجد تے گیا نا ان اپنے بھی لب گئے اج میں مسجد تے کدوں کوئی چیز چھپا کے وہ سڑیج کر کے ہوندیاں سی دیواراں واڑ جئی انہاں کدوں لکائے سن ان اپنے بھی لب گئے وہ دل چ سوچدا یار پیسے انہاں دے اتنے لے بیٹھا تے انہاں دے بندے بھی نائے زیادتی کر بیٹھا چلو جاننا تے واپس کر رہے ہونا جڑا ہن جملے سمجھے اون دی جتیاں نو میرا سلام ہے واپس گیا تے جدوں گلی دی نکر تے کھلوتا ہے بندیاں کولوں پوچھدا ہے او گھر کنا دا ہے آئے میرا سینہ جھردا ہے گلاں کر کے میرا دادا اونچا بڑا ہے آندا ہے جناب اے بندہ گھر کنا دا ہے تے بندے بول کے آندے نے تین کو نہیں پتا کیندا گھر ہے وہ آندا میں نے کو نہیں پتا جندا سینہ تھرے بولے جندا سڑ جاوے بھاوے بند رہے بندہ بول کے آندا ہے بیلیا اے گھر عام گھر نہیں ہے گھر علی دے پتر امام جعفر دا ہے معافی کہ میں سیاںیا نہیں تے دوجی گل ہے میرے پیسے لب گئے نے تے اپنے لے لو اس لیے اسی کی کرنا ہے ادھی تھوڑا ذرا دڑکنا بھی آیا بھی تسی بھج کے الزام لا چھڑ دے ہو ایڈے پیسے آئے تو انج کیتا ہے تو انج کیتا ہے انہاں کیا ٹھیک ہے اور کہا جی غلطی ہو گئی ہے میں نے پتہ نہیں سی لگا میرے پیسے لب گئے نے کہ سرکار پیسے لے لو میرے امام فرماندے نے کی مسئلہ ہوتا ہے کہا جی سوری دیو انہاں کیا سوری قبول معاف کیتا لیکن پیسے لے جا اسا ہن پیسے نہیں لینے انہاں کیا شاہ جی پیسے تواڈے نے انہاں کیا جے سن جانے ہی نا تے ساڈا طریقہ بھی نوٹ کر لے اسی نبی دی آل اسی دے چھڑیے تے واپس کبھی نہیں منگے امام فرماندے نے میں پترا حسین دا تے میرے چاچے حسن نے ساری سلطنت دے چھڑی آئی تے میرے نانا محمد مصطفیٰ نے پوری دنیا ونڈ دیتی ہے فرمایا اور گھر ہون گے جیڑے دے کے لے لیندے ہون گے اے نبی دا گھر ہے جیڑا ایک باری آ کے مانگ جاوے سرکار واپس لے ہی کدی نہیں اور دوان نوڑ دسنا پتا پیسے کتنے بن دے آئے 5 کروڑ 54 لاکھ 5 کروڑ میں ایسٹیمیٹ لا کے رکھی آیا ہے میں نہیں گل کری دی 5 کروڑ 54 لاکھ اٹیک ہو جاڑا آیا کی ہو جاڑا آیا اٹیک تے اودے پپڑ بھی تپی نہیں یہ کون نے اے حسین دے لکھتے جگر نے نبی دی آل ہے فرمایا جہاں لے جاتا انہیں پتہ لگے محمد مصطفیٰ دی آل کو مانگ لگے سرکار واپس نہیں لیتے اور ان دونوں ایک نظیر پیش کرم مثال حضور کو ایک بندے نے آکے اٹھ منگے آندہ جی میں نے کچھ دیو دون رب دیتا یا نہیں سرکار فرماندے نے مانگ کی منگنی اوزا کیا جناب اور اس حدیث راوی مولا علی نے انہاں کیا مانگ کی منگنی اوزا کیا دو اٹھون اتے مال دا پلندہ ہوئے تے مال دے بھرے ہونے میں لے کے جانے سرکار فرماندے نے تھوڑا منگی ایوان دا اثر امام فرماندے نے ساڑھے کلو مانگ جو لے نہیں پاوے غلط منگے نہیں جا لے کے ٹور جا سی واپس نہیں لیندے وہ پیسے لے کے جاندہ پہ آئے تھے انہاں آپ سوچ بھی کی آندہ میرے بیلیوں بندہ پیسے لے کے اپنے گھر والے جاندہ پہ ہونے اعلان کر کے آندہ ہونے ہے دین پنجتن میرا ایمان پنجتن ہے دین پنجتن میرا ایمان پنجتن
میرا بابا پٹھے وٹے، میرا بابا ریڑی لاوے، میرا بابا ریڑی دے تے بے کے سبزی بیچے تے مٹھا مٹھا بول کے آنے مولا تیرا غلامہ تیری آل نال پیار کر کے میں بول کے آندہ پیا ہے دین پنجتن میرا دین پنجتن ہے دین پنجتن ہے دین پنجتن میرا ایمان پنجتن ہے دین پنجتن امام علی رضا حضور غوث اعظم دے نانا جان ڈیٹے میں دساں گا امام علی رضا اے بیٹے نے حضرت امام موسیٰ کاظم دے، موسیٰ کاظم بیٹے نے امام جعفر صادق دے، آپ بیٹے نے امام محمد باقر دے اور آپ بیٹے نے امام زین العابدین دے تے آپ نے لخت جگر حضرت امام حسین دے اور امام علی رضا دی پوتی گی جڑی حضور غوث پاک دی امی جان غوث پاک ادلے پاسو حسینی نے تے ابے والے پاسو حسنی نے اے حسن حسین دے باغ دا ایک سونا جا پھول لے جن دے اسی غلام سمجھ آئیے سرکار دے محبت کرنے والے ہو سرکار نہ پیار کرنے والے ہو ساڑھے علاقے چے کلچر چل گیا پہلے میں خود اکھا نڑ تکیا سی کہ جدو سیزن ہوتا ہے نا فصل دا بوڑ چاہندے نے بوڑ سمجھ دیو پنڈا لین پتا ہونا ہے بوڑ چاہندے آئے تے دیاڑی چاہندے آئے تے اس لئے غریب ڈھیر سارے منگن آ جاندے ہیں وہ غریبہ مانگ مانگ کئی سال دی کنک کٹھی کر لیڑی اور ساڑھے زمیندار سے آنے ہو گئے وہ بول کس لئے چاہدے نے دوان کی میں پتہ ہے نوٹ کیتی ہے گل انہاں کی میں پتہ ہے بھی راتی چاہدے نے راتی چاہدے آتے ان میں محمد مصطفیٰ دے بوئے تے لے جاؤ تے مصطفیٰ دی آل دا فرد امام علی رضا آپ دا باغ سی کھجوران دا ایک دن غلامہ نے نا کھجورہ راتی لا لیا بشیر دل تے لکھ تیرے پتہ لگے بھی بوہ کھلا رکھ گئے برکت اللہ تا پہند ہے غلامہ نے کھجورہ راتی لا کے بوریاں جب آ کے دھر چھڑیاں صبح اٹھے نا تے فرماندے نے سارے آ جاؤ غلام آ گئے انہاں کیا راتی کیوں لائیاں جے سرکار بندے ستے ہوندے نے تے بچت بڑی ہوندی ہے انہاں کا کملیا تو انہیں پتا کوئی نہیں جیڑے راتی لا کے رکھ دینے او ہور نے اسی محمد مصطفیٰ دیالا دوبارہ میرے بھاگی چوں راتی نہیں لاڑیاں بلکہ دینے لاڑیاں نے جیڑا غریب آوے جتنا منگے انہوں دے کے باقی وقت جاوے لے کے گھر ہونا ہے باوے تھوڑا بچے اعلان کر کے دسنا ہے جیڑا گھر لٹ کے رکھے او یزیدی سوچے جیڑا بڑھ چڑے مصطفیٰ دی آل دا جو کرے انہاں کہا دوبارہ راتی ساڑیاں کھجورہ نہ لاوے آجے ساڑیاں دینے لاوے آجے امام علی رضا کو جنہاں وجہ تو میرے ابا جان نے میرا نام علی رضا رکھے امام علی رضا امام موسیٰ کاظم دے بیٹھے امام تقی دے ابا جان آپ کو ایک بندہ آیا مسئلہ پوچھن مسئلہ کی پوچھنا سی بھی جڑا انگوٹھی چ اے نگ نہیں ہوندا اے کتنا ہونا چاہیے دا وزن کتنا ہوئے آیا تے روب تو گل کوئی نہ پوچھی تھی اس بہ گیا بیٹھا رہا گلاں ہوندیاں رہیاں گل بات ہوئی معاملات ہوئے جدو اٹھ کے جانے لگا نا گل بھول گئی پوچھنی کیڑی آئی روب تا ہوندا ہے بزرگاں دا جو جانے لگا نا امام فرماندے نے اُراں وے نا اُراں آیا تانے سمجھ آ جانی چاہیے اوس آکھیا بھی پوچھیا بھی منگیا بھی اے نہیں آل جڑے انج کردے رہے میں کہا ٹر جا پرا اے منگن والے نہیں یہ ونڈن والے نے امام نے انگوٹھی اتاری فرمایا سنگیا انگوٹھی لے لے او دے کہ سرکار ایک اس تو فرمایا پوچھن آئے آیا او دے کہ سونیا میں پوچھن تے آیا سی لیکن پوچھیا تے کوئی نہیں میرا دل سی پر مگیا نہیں تے میرے نبی دی حالت او عظیم انسان جن دی شان دے اندر اللہ حضرت نے اپنی کتاب وچ لکھیا کہ جدو آپ اپنے چہرے دے تو نقاب اتارتے سن دنیا تک کے بے ہوش ہو جاتی سی آپ نے فرمایا سنگیا جیڑا مانگ کے لے جاوے اور کوئی کمال نہیں جیڑا دل وچ گل لے کے آ جاوے جیڑا اون تے گل او محمد مصطفیٰ دی آل ہوتا ہے جا لے جا وہ لے کے ٹر گیا
میرے پیر سیال لجپال، پیر سیال لجپال آپ بیٹھے سن، اتو ایک بندہ آیا، داڑھی شاڑی کوئی نہیں، مچھاں چچھاں بھی کوئی نہیں، انہاں جدو آیا نا بندہ جتیاں سمیت یہ لگا آیا، جدو قریب آیا سرکار لتاں ہو گئے، پیر سیال کدے ہو گئے، انہوں نے بھا لیا سراندی گل، آپ ہو گئے پواندی گل، آپ لتاں بہ گئے تو انہوں نے کدے بھا لیا، اے ان شیخ الحدیث نے، اے شیخ الاسلام والمسلمین نے، اے پاکستان دا ٹاپ دے پیر نے، راہبر نے، جن دے مرید میرے علی شاہ ہوری نے، آپ لتاں لنے تے وہ بندہ کدے بیٹھا ہے سراندی گل، داڑھی شاڑی کوئی نہیں، جتیاں پائیں گے انج کر کے تڑ کے بیٹھا ہے، جدو جان لگا پیران نے کٹی اگے پوائی تے جا کے گڈی تک چھڑیا، جدو ٹر گیا نا سواری تک چھڑیا ٹر گیا تو دوان پتہ ہے وچ جڑے مولوی ہوندے نا خشکی انہاں وچ تھوڑی ساری ہوندی کئیاں وچ، ساریاں چ نہیں ہوندی، کچھ تے بڑے ڈاڈھے منن والے ہوندے نے، کئیاں وچ خشکی ہوندی ہے، اس خشکی والے پوچھیا بھی سرکار ایڈا ادب بندا نہ یا جڈا کیتا ہے، ان دی نہ کو داڑھی ہے نہ ان دا کوئی ایڈا پگڑی ہے نہ کو مولوی لگدا ہے نہ کو پیر لگدا ہے، تساں لتاں لبا کے زراندی والے بھا لے، تے سرکار لجپال ہے، پرانے بندے گل طریقے نال سمجھیندے ہیں، انہاں نے کہا بہ جا تینوں بھی دساں گا، دیگر ہوئی، انہاں نے کہا اتو قرآن پھدایا، انہاں نے کہا چلیے باہر تھی آپ دا جتھے نہیں نار دے اتے او چلدا او پیپیاں والا، اور بابیاں نے پتہ لگا جلار اتھے لے گئے جتھے وہ خوہ ہے جن کر کے ڈگے ٹر دیں تے کر کے نہری جو پانی پیپیاں نال باہر کر دیں، اتھے لے گئے کول بھایا نا، آپ نے فرمایا قرآن اتھے رکھ چھڑ، قرآن رکھ چھڑے، آپ نے زمین تے لکھیا خنزیر، کی لکھیا خنزیر، انہوں نے کہا قاری صاحب تے لتر مارو، قاری صاحب نے چھک چھک کے مارو، انہوں نے کہا تے دو وہ دھوتے انہوں نے کہا میں نے قرآن پڑھا، قرآن پڑھایا، سرکار قرآن کھولیا، قرآن کھول کے نا اتنے لفظ قرآن اچھ خنزیر دا، لفظ خنزیر، لحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ، انہوں نے قاری صاحب ایتھے مارو گے، وہ کہا جی میری توبہ میں کیوں تو کہ جاوا میں کیوں مارو، نہ کیا باہر تا مارے ہی، وہ کیا پیر صاحب باہر وجدہ سی کلا سی، ایتھے نہیں وگدہ بامے نہ نہیں صحیح قرآن چاہ گئے، انہاں کیا کاری جی مسئلہ دل تے لکھ لو، میں سراندی نہیں سی بھانا، میں تا پایا بامے جمیں دائے محمد مصطفیٰ دی آل چاہ گئے، سمجھ آئیے میرے بیلیاں سنیاں نے کچے عقیدے نہیں بنائے، سنی بڑے ڈاڈے تے پکے عقیدے بنا کے اعلان کر کے آندے پہنے ہے دین پنجتن میرا ایمان جتن ہے دین پنجتن میرا ایمان جتن ہے دین پنجتن میرا ایمان ہے دین پنجتن میرا ایمان پنجتن سارا جہان جسم ہے اور جان پنجتن سارا جہان جسم ہے اور جان پنجتن سارا جہان مجدد دین و ملت اشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ دے مرشد سید سن سید آل رسول مرحرہ شریف دے انہوں آپ نے کہا بھی اللہ احمد رضا سان باغ دی راکھی باستے دو کتے چاہیے، آپ گھر آئے تھے اپنے دو میں پتر کھلار لے، فرمایا چلو پیران کو جانے، ایک دا نام ہے حجت الاسلام، مولوی صاحب مولوی صاحب نئے حجت الاسلام مولانا احمد رضا خان،
شیخ الحدیث شیخ التفسیر حامد رضا خان، دوسرے بیٹے مولانا مصطفیٰ رضا خان، دوویں ٹاپ دے عالم ہندوستان دا فخر ناڑ لے تے اپنے مرشد قدمہ جو نے کہ سرکار کتے آ گیا. انہوں نے کہا حامد رضا یہ کیا بات ہوئی؟ ہم نے تو آپ سے رکھوالی کے لیے کتے مانگے تھے. فرمایا سرکار آپ کے گھر کی رکھوالی کے لیے انشاءاللہ مجھے نظر نہیں آئے، یہ آپ کے در پر بھی رہیں گے، یہ آپ کے باغ کی رکھوالی بھی کریں گے اور آپ کے در سے محمد مصطفیٰ غلامی کا فیض بھی لیتے رہیں گے. میرے بیلیا جنہ دے اندر علم آیا ہے انہاں محمد مصطفیٰ نے بڑا ڈاڈا پیار کیتا ہے، انہاں پیار کیتا ہے، اللہ نے عزت برکت عطا فرمائی ہے. سنیا نے سارا طریقہ پڑھ کے ایتھے عقیدہ لکھ چڑھیا ہے دین پنجتن ایمان پنجتن ہے دین پنجتن میرا ایمان. مولا علی مولا آخری گل تے بازار گئے، کپڑے خریدے 2 سوٹ. کتنے سوٹ؟ نال نوکر بھی آیا. تے سوٹ کتنے لے؟ 2. نال غلام بھی ہیں. ایک سستا سوٹ تے دوجا تسی بازار جاؤ نال تہاڈا نوکر ہوئے، تسی 2 سوٹ لینے تو ہوئے عید دا سیزن، تہاڈا ہونا ہے بوسکی دا یا کاتم دا تے نوکر دا کمل دا ساڈا سٹائل ہے. بازار مولا علی بازار دے وچ نے محمد مصطفیٰ دا عظیم غلام تے سنیا دا مرشد رہبر تے رہنما تے پیر. بازار گئے تے کپڑے 2 خریدے، ایک سستا تے دوجا مہنگا. جدوں واپس آئے نا اپنے گھر تے بوئے تے کھلوتے، غلام نے فرماندے نے کپڑے پکڑا. غلام پکڑائے سوچدا ہونا ہے کہ سستا علی پاک دا ہونا ہے تے جیڑا مہنگا ہے او سستا میرا ہونا ہے تے مہنگا علی پاک دا ہونا ہے. لیکن قربان جاواں علی دی عدالتوں جدو آپ نے کپڑے پھڑے تے سستا اپنے غلام نے دیتا تے سستا آپ استعمال فرما لیا. مہنگا سوٹ اپنے غلام نے دے دیتا ہے تے سستا سوٹ آپ پا لیا ہے. انج کرن تے دل ہو جی کردا کدی کیتا بھی شاباش. اس گل تے پکے رہا جی اے بھی سنت علی دی. یہ سنت کندی ہے والا انج کری کھا اس لیے اندر سوڑ پہ جانی گے لائے میں اس کی کرنے. انہوں نے پرانے تے آپ نویں انج رنگ نہیں لگ دے، رنگ انج لگ دے نہیں. مولا نے مانگا آپ لے لیا نہیں، مانگا نوکر نو دیتا تے سستا آپ پایا تے سن سمجھایا کہ کپڑے پان نال بندہ اچا نہیں بندا، بندہ نبی دا غلام بن جاوے اللہ تعالیٰ عزتاں دو جہانہ جتا کر چڑھدا ہے. ایسے واسطے سنی گلی گلی جا کے محرم دے دن بلکہ پورے سال دے اندر اعلان کر کے آندے راندے نے ہے دین پنجتن میرا ایمان جتن ہے دین پنجتن میرا ایمان پنجتن ہے دین پنجتن میرا ایمان. سارا جہان جسم ہے اور جان پنجتن سارا جہان جسم سارا جہان جسم ہے اور جان پنجتن. اسی نبی دی آل دے نوکر. ساڈے شہر دے اندر اے محرم دے جو 10 دنوں دا پروگرام ہویا نا جنہ جنہ کوشش کیتی کہ اللہ انہاں دے بزرگاں دی قبراں چ نور عطا فرمائے کہ تساں نے اپنے اولاد دی ایسی تربیت کیتی ہے کہ انہاں نے اپنے آپ دا اے پروف دیتا ہے کہ نبی دی آل دا ذکر آوے سنی مڑ بھی اگے کھلوتا ہے، جی ذکر صحابہ ہوئے سنی مڑ بھی اگے کھلوتا ہے. صحابہ کدی بھی نبی دی آل تو دور گئے اور آل کدی نبی دے صحابہ کو دور گئی نہیں. حضور نے اعلان کیتا جس دا میں مولا اس دالی مولا سانو کدی بھی سوڑ پئی کیوں نہیں پئی سانو عمر سمجھ آیا ہے. نبی بھی دسی ہے لیکن مزے دی گل دسیا کہ سانو عمر سمجھ آیا کیویں جدو سرکار کیا نا جندا میں مولا اوندا علی مولا سارے صحابہ سامنے نے حضرت عمر کھلوتے
قریب آئے حضور دے سامنے آگے نال مولا علی کھلوتے نے آپ فرماتے نے بخا بخا لکا یبن ابی طالب انت مولانا و مولا یا کل مومن. فرمایا اے علی ابن ابی طالب تینوں مبارک ہوئے تو میرا بھی مولا ہے تے قیامت تک آن والے ہر غیرت مند دا تو مولا ہے. کدی سنیا نو سوڑ پئی کدی کلیجے چ کوئی پرابلم ہوئی بلکہ جدوں بھی اسی نا سنیے پاک حسین دا روح ٹھر جاندی ذکر سنیے پاک علی دا تے مڑ بھی روح ٹھر جاندی. وجہ اس دل دے اندر انہاں رگاں دے اندر کسے غلط عقیدے والی ماں دا خون نہیں بلکہ انہاں رگاں وچ محمد مصطفیٰ دی کنیز ماں دا خون ہے. میرے بیلیا کی جے کمڑے بندے دے آنکھیں نہیں لگنا جیڑا کوے میں بڑا قرآن پڑھنا بڑی حدیث پڑھنا میری داڑھی بڑی وڈی ہے میرا شلوار بڑی اچھی ہے دوسرا بندہ بولے میں بڑا حسین حسین کرنا کسے دے آنکھیں نہیں لگنا. اپنے گھر بے کے اللہ دا قرآن پڑھ کے مصطفیٰ دا فرمان پڑھ کے مسجد تے آ کے نمازاں پڑھ کے تہجد پڑھ کے مڑ قرآن دا صفحہ پڑھ کے باہر نکلی تے مڑ تیرا حق بندا میرے بھائیا تو آکھے میں علی دا غلام آ جیڑا پنجے پڑھے تہجد پڑھے قرآن پڑھے باہر جاوے مڑ بول بول کے آندا جاوے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں میرا پیشوا علی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی میں مرید ہاں اہل نظر کی آنکھ کا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی اور اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس ہم ہیں علی کے اور ہمارا علی علی میں مرید ہاں. اجے تے 10 محرم ہوندی پئی تسی آਉਣਾ ہے ساڈے کول انج بولنا ہے دنیا مننے منندی اگے بھی ہے بلکہ نبی پاک دا پیغام جاوے جڑے تواڈے اس علاقے دے غلام نے نا اے تواڈی آل نال بڑا ڈاڈا پیار کردے سنی علی نو مننے سنی حسین نو مننے سنیا نے کسے تھا تے کام مٹھا کیتے ہی کدی نہیں صدیق مننے تے لاش پاش کر کے مندا ہے عمر مننے تے رج کے مندا ہے عثمان مننے یا مولا علی مننے سنیا سوئی تھلے کیتی کدی نہیں بلکہ سنی اعلان کر کے آندا ہے ہوے بھورا ذات صفات اندر کدی کلی نو کڈ نہیں کردا تے بھاویں نوریاں دا سردار ہوے اون دی تلی نو کڈ نہیں کردا تے منن والا عاشق غوث تائی کسے ولی نو کڈ نہیں کردا اکو شرط خون حلال ہوے بندہ علی نو کڈ نہیں کردا جیڑا مٹھا بولے بھاویں گھر جا کے بولے جیڑا میرے سامنے بولے کچ وج کے بولے تاکہ پتہ لگے صحابہ جنہاں نے بیعت ابو ہب بیٹھا ہے ہوے بندہ ذات صفات اندر نسلی ہوے کدی کلی نو کڈ نہیں کردا تے بھاویں نوریاں دا سردار ہوے اون دی تلی نو کڈ نہیں کردا تے منن والا عاشق غوث تائی کسے ولی نو کڈ نہیں کردا اکو شرط خون حلال ہوے بندہ علی نو کڈ نہیں کردا پاج تن نعرہ پاج تن دے نام دا 1.25 لاکھ نعرہ میرے نبی دے صحابہ دے نام دا پاج تن نعرہ پاج تنی 1.25 لاکھ نعرہ 1.25 لاکھ نعرہ 1.25 لاکھ نعرہ 1.25 لاکھ نعرہ اسی مجرم ہاں اسی مجرم ہاں گل صاف کریں دے پے ہاں کل بدیاں تے کل جرمہ دا اعتراف کریں دے پے ہاں آئی فوراً آواز
مدینے تو انصاف کریں دے پیا ساڈی آل دا جو بھی نوکر ہے ان معاف کریں دے پیا 5 تن نعرہ بنا دے 5 تن 1.25 لاکھ نعرہ میرے نبی دے صحابہ دی گواہی دا کہ علی ساڈے سامنے مولا پڑے 5 تن نعرہ 5 تنی جتنا پاک ماں دا دودھ پیتا ہے آواز سارے شہر جاوے پتہ لگے جلیاں ماما دے چنگے پتر بیٹھے رہے 5 تن نعرہ 5 تنی 1.25 لاکھ نعرہ اللہ خیر فرمائے، اللہ برکت عطا فرمائے، اللہ وسعت رکھے، وما علیہ الا البلاغ المبین۔